السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفیٰ والصلاۃ والسلام علی سید الانبیاء۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من کان یرید العزت فللہ العزت جمیعا۔ دنیا دار نہیں دنیا تو کدی رجدا، دنیا دار نہیں دنیا تو کدی رجدا، بھاویں انہوں ہم اللہ دی چوٹی مل جائے۔ ریج کسے نو کوٹھیاں اچیاں دی، کوئی کہندا ہے ککھاں دی کلی مل جائے۔ کوئی شعب دا باز آخدا ہے مینوں موسیٰ کلیم دی سوٹی مل جائے۔ کوئی شعب دا باز آخدا ہے مینوں موسیٰ کلیم دی سوٹی مل جائے۔ حافظ اوندے جیا خوش نصیب کیڑا، جنوں اج کل عزت دی روٹی مل جائے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ گونج پا دیو جنہ مجمع نبی علیہ السلام دا نام سن کے مجمع چے گونج پا دیو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دا پروگرام اللہ ہی مشکل کشا محترم جناب قاری محمد عمران ابو بکر صاحب انہوں نے کیسی محفل سجائی۔ دعا کرو اللہ اس محفل نو جنہ سجایا جنہ محنتاں کوشاں کی دیاں نے اور جڑے اس محفل اندر آئے نے اللہ سب دانا قبول فرما لیں۔ اور اسٹیج تے تشریف فرمانے فضیلت الشیخ میری مراد محترم جناب استاد محترم قاری محمد خالد مجاہد صاحب اور ساڑھے علاقے دی پہچان محترم جناب ڈاکٹر عظیم الدین لکھوی صاحب اور دیگر دوست احباب دعا کرو اللہ سب دانا قبول فرما لیں۔ ہر بندہ یہ چاہتا ہے مینوں عزت مل جائے، کیوں بھی تسی چاہتے ہو کہ نہیں؟ ہر بندہ یہ چاہتا ہے میریاں عزتاں ہون، میرا ٹور ہوئے،
میری بلے بلے ہوئے، لیکن ایک بات یاد رکھ لو، تینہ چیزاں دا اختیار اللہ سبحانہ ہو دے کولے، جندہ کسے انسان نال دور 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 تک تعلق نہیں۔ ایک ہے زندگی موت، جندہ کسے انسان نال کسے دا کوئی تعلق نہیں۔ ایک ہے رزق، میرا اللہ جنوں چاہے اللہ روزی تھوڑی دے، جنوں چاہے زیادہ دے۔ ایک ہے عزت، میرا اللہ جنوں چاہن اللہ تھوڑیاں عزتاں دین، اور جنوں چاہن میرا اللہ زیادہ عزتاں دے دیں۔ تو انہوں لوگ گلاں کرن، خاص کر کے مولوی حضرات نوں لوگ گلاں کرن تو باز نہیں آندے نا، جے گلاں کرن بھی پریشان نہ ہویا کرو۔ آسمان والے اپنے محبوب نو آکھیا سی، محبوباں میں تو انہوں عزتاں دتیاں نے نا، کئیاں نے ٹھڈ بھال لیا نے، اینا کلوں برداشت نہیں۔ وَلَا يَحْزُنْكَ قَوْلُهُمْ اِنَّ الْعِزَّةَ، محبوبان اینا دیاں گلاں سن کے پریشان نہیں ہونا، میں اللہ جنوں چاہواں عزتاں عطا کر دیاں۔ دعا کرو اللہ سانو ساریاں نو عزتاں عطا کر دے، اچھی آمین کہہ دیو، اللہ سب نو عزتاں عطا کر دے۔ اللہ جنہیں آئے نہیں سب نو رزق حلال وافر عطا کر دیں، اور تینہ بندیاں دا حیام اینا دی عزت حیام اللہ بھی آسمان تے کر دیں، لیکن اے پتہ نہیں گل کی اسی انہاں دا حیا نہیں کر دیں۔ نبی علیہ السلام نے فرمایا جن دے وال چٹے ہو جان اللہ دا آسمان تے حیا کر دیں، اور جن دے سینے چے قرآن عالم دین ہوئے ان دا اللہ آسمان تے حیا کر دیں۔ آج ساڑھے معاشرے بابیاں نو تکے مارے جا رہا نہیں، کئیاں نو بابیاں کلو بو آندی، کئیاں پترہ نو بابیاں کلو بو آندی، اور اللہ دی قسمیں اینا بابیاں نو چڑکیا نہ کر، مینو کعبہ دے رب دی قسمیں سرکار نے آکھے ہیں 3 بندے زمین تے ہاتھ چک دیں، عرش مولا تک گلاں چلے، عرش مولا تک گلاں پہنچ جاندیاں نے، انہاں چو سب تو پہلا باپ پتر دے ہاتھ چے، پتر دے حق چے باپ ہاتھ اٹھا دے عرش والا نہیں جے خالی موڑ دا۔ کدی اینا باپ بزرگانوں چڑکیا نہ کر جنہ دے وال چٹے ہو جاننا، اور اینا دا احترام کر، عزت کر، اور اللہ کریم سارے نو اپنے ماں باپ دا فرما بردار بنا تھا۔ ہن گل لے کہ عزتاں ملن گیاں کیویں، ہر بندہ یہ چاہند ہے مینوں عزتاں ملن۔ ہن سوال پیدا ہوندا ہے عزتاں کیویں ملن گیاں؟ اللہ دا قرآن ہے، اللہ پاک دا قرآن دے من کان یرید العزت فللہ العزت جمیعا، کیتے اللہ دا قرآن دے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء۔ اوے عزت کسے دی ویکھن سڑیا کر، عزت کسے دی ویکھن سڑیا کر، اوے گڈی کار کسے دی ویکھن سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے بریا کر، نہ ویکھی کم شریکان دے، سکھ مل دے جنال، بولو سکھ مل دے جنال نصیبان دے، محل وے کے
جوگی ٹامی نام محل وے کے جوگی ٹامی نام سار غیران اگے جو کامی نام اوہ سار غیران اگے جو کامی نام کیوں اوہ وڈنائی جو کچھ بھی جان دے بولو سکھ مل دینے نال اوہ بولتے پو سکھ مل دے جنال نصیبان دے کیوں کرنا ہے میری میری تم آخر بننا مٹی دی تیری تم ایویں چھاڑ دے ہیرا پھیری تم آجا بے جا وچ مسیطان دے بولو سکھ مل دے جنال نصیبان دے آدھا سالہ عزتاں کی میں عطا فرمان گے آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور جامعہ ترمذی اندر لکھے ہیں آمنہ دے لال دا ایک یار اے فوت ہو گیا آپ سرکار دا جنازہ پڑھا رہنے اور صدقے جام اور فوتون والے آگ اور سونے آن تیرے مقدران دے کے آگ کہنے آج لوگ بڑے فخر دے نال آج بیان کر دینے میری امی دا جنازہ مولانا محی لکھمی صاحب نے پڑھایا کوئی آندہ میری ماں دا جنازہ لاما احسان لائی ظہیر نے پڑھایا کوئی آندہ میرے ابو دا جنازہ مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ پڑھایا اوہ صدقے جاواں تواڈی شان دے کے آ کہنے اوہ جنہ دے جنازیاں تے میری سرکار نے آکھیا ہوئے گا اللہم اغفر لے حینا و میتنا آمنہ دے لال نے اینا لمبا جنازہ پڑھایا اینا لمبا جنازہ پڑھایا صحابیان دے قریبے کے سورج ڈوب جاندا آپ سرکار نے قبر تے اتارن تو بعد اندی قبر تے نی لمبی دعا منگی اسا کیا محبوبہ کی گل آپ فرمان لگے میرے صحابیوں تو انہوں نہیں پڑھتا اے میرا یار قرآن بڑا پڑھدا سن اوے میرا یار قرآن دیاں تلاوتاں بڑیاں کردا سن اوے سرکار نے آکھیا اوے جڑا قرآن زیادہ پڑھ دیں اللہ دے ہاں دا مقام بڑھیں اللہ انہوں دنیا تے عزتاں عطا فرما دیں گے اوہ دا میدان اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت یاران دے آج 70 یاران دے لاشے ڈگ پہنے اس احد میدان دے اندر حضرت 70 یاران دیاں آج بوٹیاں بنا دیتیاں گئیاں نے آسمان والا میں نہیں آکھی جاندہ رضی اللہ رضی اللہ رضی اللہ میں نہ تیرا دیاں آمنہ دے لال دا ایک یارن صحابہ کرام دیاں بوٹیاں اور کسے دا ہاتھے تے کسے دا پیرے اور کسے دا بازویں انہیں کپڑے چے بننے آئیں سرکار دے سامنے لے آندے آپ سرکار نہ بوٹیاں والے ویکیں آسمان والے ہاتھ چک دیتے نے میرے پاک محمد نے صلی اللہ علیہ وسلم آپ فرمان دے نے عرشاں والے آم میں زمین تے نہ تے راضی ہو گیا تم ہی آسمان تے راضی ہو جا صحابہ کہنے لگے محبوبہ ان صحابہ زیادہ نہیں انیاں قبران کیویں کڑیے اے قبران تے تھوڑیاں نے آمنہ دے لال دے یاران اے قبران کالیاں آ فرمان لگے او جڑی گل میں دسن لگا سن لے تیان دے نال آ فرمان لگے ایک ایک قبر دے اندر 2-3 دن میرے یار دفنا دے صحابہ کہنے لگے محبوبہ
इन्हां चों पहला कबर च किनों तारना है। एक कबर दे अंदर जे 3 जो तुहाडे यार दफनाए, पहला कबर च किनों तारना है। आ फरमान लगे मेरे सहाबियो जिन्हों कुरान ज्यादा याद है, जरा कुरान नाल ज्यादा जिन्हों कुरान ज्यादा आंदा है, और जरा कुरान ज्यादा पढ़दा है, जरा कुरान दा कारी ओनू पहले उतारिया जाए। और जरा कुरान दा कारी होंदा है एहतराम मेरा मुस्तफा करे। ओए तू टके टके दियां गल्लां इन्हां बच्चियां पढ़न वालियां नू करे। ओए डर जा अल्लाह पाक दे गदब दे कोलों। सरकार आंदे ने जिंदे सीने च कुरान है, ओए कुरान वाले नू कबर च पहले उतारिया जाए। आ दसां इज़्ज़तां किन्हां दियां ने? जनाब उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु, और सबक कह दो रज़ी अल्लाह तआला अन्हु, इन्हां अपने एक यार नू ओदा दे छड़िया। सहाबा दे ने हज़रत ते गुलाम इनू एडा वड्डा ओदा दे छड़िया जे। ओ इलाहाबाद दे रहन वाले ए दसां लगा अल्लाह चाहे ते किसे कमी दे पुत्र नो इज्जतां दे छड़े, अल्लाह चाहे ते वड्डियां वड्डियां दे पुत्र ला छड़े। ए ते मेरे अल्लाह पाक दियां मर्जियां। ओ चाहे ते कमियां दे बेटियां नु अपने यार दे मुसल्ले दा वारिस बना दे। ओए बड़ियां बड़ियां सरदारां नु ओंदा पिछे मुक्तदी बना के खड़ियां कर दे। क्यों? ये सब कुछ अल्लाह पाक दे इख्तियार अंदर है। हजरत फारूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु सहाबा दे ने हजरत ते गुलाम इनू एडा वड्डा ओहदा देन लगे हो। हजरत फारूक आज़म दी अखां च पानी आ गए ने। आंदे ने ओए पुछन वाले आओ असल च गल कुरान दा कारी, असल च गल ओए जातां पातां दी गल नहीं, ओए गुलामां ते नौकरां दी गल नहीं, गल कुरान दी। ओए दसने लगा कि इज़्ज़त अल्लाह किनू देंदा जेड़ा ज्यादा कुरान पढ़दा है। नबी अलैहिस्सलाम दा फरमान भी है इन्नल्लाह यरफउ बिहाज़ल किताब। अल्लाह इस कुरान दी वजह करके अल्लाह कईयां नू इज़्ज़तां देणगे। अल्लाह सानू भी कुरान पढ़न दी तौफीक दे छड़े। आमीन ताको ना। कुरान पढ़िया करो, रोज कुरान पढ़िया करो। एक मेरे उस्ताद ने गल सुनाई, कहने लगे एक बंदा फौत हो गया, बड़ी पुरानी गल। 8 साल तो बाद उनकी कबर बह गई, उनकी कबर च पानी पिया तो कबर बह गई। लोगों ने मसला पूछा, उलमा ने कहा भी कबर दोबारा कट के दफनाओ। उन्होंने कबर पट्टी। 8 साल तो बाद भी बंदा अपनी कबर च कफन समेत ही पिया। दुआ मंगो अल्लाह साढ़े भी कफन ना मैले होने देंगे। उच्ची आमीन आखो। अल्लाह साढ़े भी ना कफन मैले होने दी। मालका तू कादर है। लोग बड़े हैरान भी जहरी तौर पर एडा नेक नहीं सी। आज कई बंदे ना वो जहरी तौर पर एडे नेक नहीं होंगे जहरी तौर पर, लेकिन अल्लाह की कसम अंदरे अंदरे उन्हें ताल्लुक तो बड़ा होंदा है। अंदरे अंदर जहरी तौर पर नेक नहीं। तो कई बंदे एवं फतवे लाणगे, ओ अबू जाल है, ओ कारून है, ओ हमान है। डर जा अल्लाह दे गज़ब कोलों, तेरे कोलों की इख्तियार है। अंबिया तो बाद, सहाबा दी जमात तो बाद अल्लाह जानता है कोई मां दा लाल जन्नत दा दावा नहीं कर सकता। ओए प्यारे अपने आप दा नहीं पता गा की वेना है। बाबे वारिस शाह ने आख्या ना, बुरा बंदा लभन टुरिया ते बुरा ना लभा कोई। ओए वारिस शाह जदों आप दे तन च छाती मारी ते मैथों बुरा ना कोई। की फतवे आ लाना भी ओ इस तरह होंदा है, ओ इस तरह होंदा है। लोग बड़े परेशान भी जहरी तौर पर नेक नहीं। गल की उन्हें घर आके पूछया ते घर वाली कहन लगी, कर्मा वाली कहन लगी मेरा खामद काम करदा सी, सुन लो ध्यान नाल। इज्जत अल्लाह देंदा है कुरान दी वजह करके। कुरान नाल प्यार करया कर। घर वाली कहन लगी मेरा खामद कुरान नहीं सी पढ़िया, कुरान नहीं सी पढ़िया, लेकिन रोज नमाज पढ़ के घर आ जांदा सी।
تے قرآن پاک کھول لیندا سی اپنی انگل قرآن تے رکھ کے آندا سی اللہ تیری کلام سچی قرآن نو پڑھنا نہیں سی آندا باوضو کے آندا سی اللہ تیری کلام سچی اللہ تیری کلام سچی اللہ تیری کلام سچی انہوں ایندہ جملہ بولنا ایڈا پسند ہے انہیں کفن بھی نہیں میلاؤں دیتا اور جڑے کاری قرآن دے کاری ہون اور جڑے مدرسیاں چے قرآن پڑھ دے ہون اور جڑے حافظ صاحب ہون جڑے روز قرآن دا سکھ سپارہ پڑھ دینے اللہ دی قسمیں جے عقیدہ توحید اللہ نے نہ دے بھی کفرنی میلے ہون دینے سب تو پہلا عمل جے چاندے واللہ استان دین تے سب تو پہلے قرآن پڑھنا اس تو بعد جے چاندے ہو اللہ میں نو عزتان دین سرکار دا فرمان آج زین کے ساری لے آؤ اپنے آپنو وڈا ناکھی سونے آم اے ناکھی میں بڑی چیزام ورنہ جو بھی جڈا بھی نیکیں چاہے حاجی صاحبیں یا نمازی صاحبیں جے تکبر کریں گا آدساں میرے اللہ نو کسے دا تکبر نہیں ہوارے آندہ آدساں کرون کون سی اللہ دی قسمیں ایک کرون نے تکبر کی تین حالانکہ کرون پوری تراب دا حافظ سی پوری تراب دا حافظ کرون اے تراب دا حافظ کرون لیکن تکبر آندے میں وڈا غرور اندر آگئے ان دی پکڑا گئی آپ سرکار دا فرمانے اور جس بندے چے آجزی آگئی ان کے ساری آگئی میرا اللہ انہوں عزتاتا فرما دیں گے جناب فاروق اعظم سب قید رضی اللہ تعالیٰ عنہ ایک دریا تو لنگ رہسن انہا اپنے موزے اتار کے اپنے ہتھی پکڑ لینے انہا اپنے گھوڑے دی لگام انہا اپنے ہتھی پکڑ لیں ساتھیاں دینے حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے میں آکھے حضرت تُسی 22.5 لاکھ مربع میل دے حکمرانوں اور الہبادیاں اپنی اوقات یاد رکھیا کر آندے نے حضرت 22.5 لاکھ مربع میل دے حکمرانوں اپنیاں جتیاں پھلیاں جے مسیح نال کا دے واسطے اے جتیاں سانو پکڑا دیو جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اینا دی اکھاں چے پانی آگنے آندے نے ابو عبیدہ میں ناخ اوے ابو عبیدہ منو اپنی اوقات یادے عرب دی زمین تے میرا کوئی نام نہیں سی لیندہ ابو عبیدہ منو کون جاندہ سی انہا کنا ازل قومن فعزن اللہ بالاسلام اللہ نے سانو جس طاعتا فرما دیتیاں نے تے مینو اپنی اوقات تے یاد آجزی لیا ان کے ساری لیا اوے کدی بھی غرور نہ کریں اللہ اس طاعتا فرما دیں گے تے تیسرا کام آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمانے اوے لوکانو معاف کرو لوکانو معاف کرو اوے کسے تے جنہ بھی غصہ آ جائیں ایک صحابی نو بیٹھیاں آپس سے جھگڑا ہو گیا انہیں انج کر کے مکہ ماریا ایندہ دند ٹوٹ گیا نام عدالت دے اندر کیس لگ گیا ایک صحابی بول کے آندے او سونے اوے کیس لے کے آن والے میں سرکار دے کول بیٹھا سام آپ سرکار دا فرمانے جنہیں کسے نو مارے انہیں اللہ واسطے معاف کر دیتا اللہ واسطے معاف کیتا کل قیامت دا دن ہوئے گا اللہ بھی انہوں معاف کر دیں گے اے صحابی آندے میں بھی انہوں معاف کر دیتا ایک صحابی آندے سونے اسی ایک دن دے اندر ایک بندہ ساڑھے تے بار بار ظلم کر دے
बार बार ज़्यादती करदा असी उन्होंने किन्नी को वारा मुआफ करिए। ओए सदके जावां मेरी सरकार एक एक गल खोल खोल के दस गए अपनी उम्मत नूं। आ फरमान लगे मेरे सिहाबी अगर कोई बंदा तुहाडे ते एक दिन दे अंदर जे कोई 70 वारा भी जुल्म करे ते 70 वारा भी मुआफ कर दिओ। ओए मुआफ करन दे नाल मेरा अल्लाह इज़्ज़त अता फरमानगे। ते चौथा काम नबी अलैहि सलाम दा फरमान जे तुसी चाहते हो अल्लाह इज़्ज़त दे देन आप सरकार दा फरमान ओए मेरी उम्मत वालिओ तहज्जुद दी नमाज पढ़िया करो अल्लाह सानू भी तौफीक दे छड़े। अल्लाह सब नू तौफीक दे। अल्लाह दी कसम जिन्नी लज्जत सुकून वो दो रखदा जे ना दुनिया दी किसी शै विच ही नहीं। ओए वाह वाह लज्जत रात खलोने दी हाथ बन के कैदी होने दी। ओए वाह वाह लज्जत रात खलोने दी हाथ बन के कैदी होने दी। और सोने अल्लाह गया के रोने दी उनदा रो रो अर्श हिला दे तुम। और सार डिगदाए जिदों और सार डिगदाए जिदों जमीनों ते पवे कसर जार से परीनों ते। और लिख लैन फरिश्ते मुबीन होते तेरी जबीन नियाज झुकाने नू। अल्लाह तहज्जुद दी नमाज पढ़न दी तौफीक दे। सरकार ने आख्या जरा बंदा एक काम करदा अल्लाह मेरा उस बंदे नू दुनिया ते इज़्ज़त अता फरमा देंदा। अल्लाह सानू भी एक काम करन दी तौफीक अता फरमाए। वैसे टाइम तो मेरा 50 मिनट है पर पिछे उलमाए किराम ने अल्लाह करीम सब दाना कबूल फरमा लें। मेरे भाई परवेज़ पट्टी दी फरमाइश 2-4 शेर सुना देना। अल्लाह पाक जिन्ने आए ने अल्लाह सब दी हाज़री कबूल फरमा लें। उस गुलशन दा हाल की दसां ओए टुर जाए जिस दा माली फुल बूटे करमा जांदे ने जे न होवे रखवाली। उस गुलशन दा हाल की दसां टुर जाए जिस दा माली फुल बूटे करमा जांदे ने जे न होवे रखवाली। ओए चंगियां दा ते हर कोई होंदा। ओए चंगियां दा ते हर कोई होंदा। ओए तू मंदियां दा वाली इको सहारा तेरे नां दा अमलों जोली खाली। इको सहारा तेरे नां दा अमलों जोली खाली। और रब्बा तेरियां तू ही जाने ओ रब्बा तेरियां तू ही जाने एक ही खेड़ बनाई। ओए किते बंदे रात नू भुखे सोवन कुत्ते खान मलाई। बंदे रात नू किते किते बंदे रात नू भुखे सोवन कुत्ते खान मलाई। ओए रोगां विचों रोग अनवल्ला होए जिस दा नाम गरीबी। ओए कंड वखा के लंघ जांदे और रिश्तेदार करीबी। रोगां विचों रोग अनवल्ला
اللہ اوے جس دا نام غریبی کنڈ وخا کے لنگ جاندے نے دل دے یار قریبی اوے مرد وینگارے کدی نہیں ہارے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ مرد وینگارے کدی نہیں ہارے اوے رہندے شیر مرے لے الہبادیا مرداں ہوتے آندے رہندے اوکھے سوکھے ویلے مرداں ہوتے آندے رہندے اوکھے سوکھے ویلے ایک گناہ میرا ماں پہ او ویکھے او دیوے دیس نکالا اوے لکھ لکھ گناہ ساڑا رب پہ ویکھے پردے پامن والا میں انا تنگ اے تلکن رستا ہوئے دیوے کون سنبھالا ہر کوئی تکے دیون والا شاہ تو ہاتھ پکڑن والا ہر کوئی تکے دیون والا شاہ تو ہاتھ پکڑن والا اوے بکو بکی قبر بکو بکی مٹی پاون اوے بکو بکی مٹی پاون ٹیر کرنے او چیرا اوے پڑھ درود کرانو آمن پرتن پاون پیرام اوے ماپیاں دے کار عمر گزاری اوڑک ساور جانا اوے جن پردے ماں پہ او کجے ساس کجے نہیں ہو جانا جن پردے ماں پہ او کجے ساس کجے نہیں ہو جانا بابا ایک دن جا رہا سی راہ چ بندہ کوٹھی بناتا پیا سی بابا جی لنگ گئے واپسی آئے تے کوٹھی دا کم بن دے بابا جی فرمان لگے کدھر گئے مستری مزدور لوگ کہنے لگے بابا جی وہ کوٹھی بنانے والا مر گئے بابا جی کوٹھی دے کول کھڑے ہو کے کہنے لگے ایک بلبل سی باغ دے اندر ایک بلبل سی باغ دے اندر آلنا پیسی بنان دی اجنی چڑھیا توڑ محمد اٹھ گئی قرلان دی اجنی چڑھیا توڑ محمد اٹھ گئی قرلان دی نال نصیباں کفن جے ملدا نال نصیباں کفن جے ملدا نال خاک دی ٹیری ہر شے مل مل بینائے بندیا کوئی بھی شے نہیں تیری بابے دا بیلی فوت ہو گیا بابے نو بابا جی نال گئے بابا میاں محمد بخش قبر چے لادی لان لگے بابا جی فرمان لگے ٹھہرو میری گل سنو ان دے سر تو نا متھے تو بوسا لیا تے کہن لگے لے او یار حوالے رب دے ہن لمی پئیو جدائی حشر دے آڑے آن ملان گے اور امید نہ کائی میں محمد ٹھگ محمد میں محمد چور جے جندہ لوکی کلمہ پڑھ دے او محمد اور جے